یہ دے اندر مقامِ بولو اللہ تو انہوں مقامِ ابراہیم تے موت دے دے وے اچھی نہیں کہیں دے اے دے اندر مقامِ ابراہیم تے مقامِ ابراہیم کی یہ پروانے ہو اب بابا جی ابراہیم علیہ السلام نا اپنے پتر نو کہنے لگے پتر ایک پتھر لے کے آ گو بنا لئیے کی بنا لئیے گو دی سمجھ آنے گو بنا لئیے اینج بابا ابراہیم نے پتھر دی گو بنا لئیے بابا دیتے کھڑا ہو گیا اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں بابے جدو گو بنائیے پیر رکھے نے اللہ نے بابے دے پیران دے نشان بھی بنا چھڑے جدو پیران دے نشان بنے پتہ اے چلیا جیڑا او دے گھر واسطے کچھ کردا ہے اللہ انہاں دے پیران دے نشان بھی مٹن دیندا اللہ تو انہوں مکے لے جائے اللہ دی قسمیں آج بھی اس سنہری چالی اندر بابے ابراہیم دے جس پتھر تے قدم لگے نے آج بھی موجود ہے تے مینوں یاد آئے جناب عمر میں نے عمر یاد آیا رضی اللہ تعالیٰ نو انج طواف کر دیاں نا چکر لاندیاں ایک واری مقام ابراہیم تو گزرے دوسری واری مقام ابراہیم تو گزرے کہنے لگے آمینہ دلال جی میرا دل کردہ ایتھے 2 رکعتاں نہ پڑھ لئیے حلے عمر نے گل کیتی ہے اللہ نے آسمان تو قرآن بنا دیتا ہے اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی اے سونیا عمر کہہ رہے ہیں ایتھے 2 رکعتاں نہ پڑھ لئیے عمر نے زمین تے فیصلہ دیتا ہے میں عرش برین تو قرآن بنا دیتا ہے جیڑا بھی ہن بیت اللہ اندر آئے تے بیت اللہ دے 7 چکر لائے تے جدو 7 مکمل ہو جان پھر او دے تو بعد وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی ایتے آکے 2 رکعتاں ادا کرے عمر نے زمین تے فیصلہ کر لیا میں عرش برین تے فیصلہ کر لیا اور میاں مینوں عمر پھر یاد آئے رضی اللہ تعالیٰ نو انج کر کے نا عمر بیت اللہ دا چکر لا رہے نے چل دیاں حجر اسود والی نکر دے آئے نا تے انج سامنے حجر اسود دے اللہ توانو مینوں ساریاں نو چمنا نصیب فرما دے اینج سامنے حجر اسود عمر پاک نہ حجر اسود او اینج کر کے نہ بیت اللہ دی نکر چل گیا عمر پاک نہ اینج بیت اللہ دی نکر دے حجر اسود دے سامنے کھڑے نے تے حجر اسود نو مخاطب کر کے پتہ کی آندے نے انی اعلم انکا حجر لا ینفع ولا یسر اوے عمر جان دے تو ایک پتھر ہے تو نفع نقصان دا مالک گاج کے نہیں بول دے نفع نقصان دا مالک نہیں حجر اسود جنت جو آیا تے بیت اللہ دی دیوار چ لگیا وہ بھی نفع نقصان دا مالک تے جیڑیاں ساڑے بابیاں دیاں قبراں تے ٹیلاں لگیاں نے او پوریاں نفع نقصان دیاں مالک نے یار کملے کیوں ہو گیا جے بیت اللہ دی دیوار منت کروا لے پیری ہاتھ لوا لے ممبر تو اتر کے اپنی پگڑی لا کے تیرے پیران تے رکھن واسطے تیاراں پر سونیا تینوں ایک گل سمجھانا چاہنا بیلیا تینوں ایک گل سمجھانا چاہنا سجنا تینوں ایک گل سمجھانا چاہنا وہابیا سنیا بریلویا دیوبندیا تینوں ایک گل سمجھانا چاہنا ویخ میرے بننے ہتھاں وال ویکھی کی گل سمجھانا چاہنا بیت اللہ دی دیوار اندر لگیا جنت چوں آیا پتھر نفع نقصان دا مالک نہیں تے تیرے میرے ہتھاں چپائے ہوئے آپ پتھر بھی نفع نقصان دے مالک
نہ کیا کر میرے نصیبہ نہ رل گیا تے لہراں بہراں ہو گئیاں نے، نہ کیا کر آ پتھر میرے مقدرہ نہ رل گیا لہراں بہراں ہو گئیاں نے۔ عمر آندے نے انی اعلم انکا حجر لا ینفع ولا یضر، تو پتھر نفع نقصان دا مالک بول دے نہیں جے، نفع نقصان دا مالک۔ اچھا بھی نفع نقصان دا مالک کون ہے؟ خوشیاں کون دیندہ ہے؟ دکھ کون دیندہ ہے؟ دکھ ٹالدہ کون ہے؟ مصیبتاں کدے والوں آندیاں نے؟ دور کون کردہ ہے؟ اے عقیدہ بنا لو۔ عمر جی پھر اینو چم دے کیوں جے؟ جے اے نفع نقصان دا مالک نہیں تھی اینو چم دے کیوں جے؟ عمر پتہ کیاں دینے میں اس واسطے چمنا اینو آمینہ دے لال محمد چمیا کر دے، اگر سونے نہ چم دے تے میں نہیں چمنا سی۔ حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں اتنا کالا ہے، تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے۔ اسود اگوں موڑ جواب دیتا میرا رنگ تے اتنا کالا ہے، مینو ساری دنیا تاں چم دی، مینو چم گیا کملی والا ہے۔ مینو اس واسطے لوگ چم دینے مینو مصطفیٰ محمد نے چمیا صلی اللہ علیہ وسلم۔ جناب عمر پاک رضی اللہ تعالیٰ نے فرمان دینے نفع نقصان دا مالک نہیں، آؤ حج والے چلیے کتے ٹائم نہ مک جائے تے حج درمیان اندر ہی نہ رہ جائے، ٹائم ہی تھوڑا گل ذرا پیار نل سماعت فرمانا۔ بندہ حج واسطے تیار ہو گیا، تسی ہیں جو سمجھو تسی سارے ہی تیار ہو گیا جے، کہو انشاءاللہ، کہو انشاءاللہ، انشاءاللہ تسی سارے ہی تیار ہو گئے جے۔ اللہ پاک دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسا انج نہیں بولنا میں نو لگ دے میں تو انو دعا کر دے ماں تو انو دعا دے دے ماں، پھر تسی بولو گے اللہ سانو میں بولا لے اسی جانا حج نو، ہونتے کبو نا اے نہ کہ اگر مینو سونے نے بلایا میں چلی حج نو، چنگا پلا بندہ ہوندہ ہے ہار پائے ہوندے نے، مینو سونے نے بلایا میں آندے نہیں، مینو سونے نے بلایا میں مدینے چلیاں، ہے کی چلا تے آندہ کی ہے چلی، ایدی عقل دا علاج نہیں کروانا چاہیے بھی بندہ بانا کم از کم سیغا تے ٹھیک کر، مینو سونے نے بلایا میں مدینے چلیاں، میں کیا نہیں سونیا انج نہ کیا کر اللہ سانو بھی بلا لے اسی جانا حج نو، اللہ سانو بھی بلا لے اسی جانا، بولو یار اللہ دی قسمیں پتہ نہیں کدا بولنا قبول ہو جانا ہے، سانو اللہ نے بلایا اسی چلے حج نو، ساڑی اے خود دعا اللہ لے جے سب نو، ساڑی اے خوئی دعا اللہ لے جائیں سب نو، اللہ سانو بھی بلا لے اسی جانا حج نو، جہاز وچ بے کے جدوں مکے جاوانگے انشاءاللہ جہاز وچ بے کے جدوں مکے جاوانگے، جہاز وچ بے کے جدوں مکے جاوانگے، تصوراتی دنیا اللہ نال کھال ملاؤ، جہاز وچ بے کے جدوں مکے جاوانگے، بیت اللہ دے دوالے رج چکر لاوانگے،
انشاءاللہ بیت اللہ دے دوالے جا کے راج چکر لاوانگے گل پا کے احرام لا کے اپنی پگ نو سانو اللہ نے بلایا اسی جانا حج نو تے جا کے آکھنا کی اسی حاضر تیرے در تے سونیا اسی حاضر تیرے در تے سونیا تیرے جیا کوئی ہور نہیں در سونیا اسی حاضر لبیک اللہم کہہ لو لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک اسی حاضر تیرے در تے سونیا تیرے جیا ہور نہ کوئی در سونیا دے لبیک دی توفیق تو ساڑی شارگ نو اساں سانو اللہ نے بلایا اسی جانا حج نو تے کہنا پتہ کہ یہ لباس قبر والا آج اسی پاکے آئے کپڑے سلے لا دیتے نے چادر بن لئیے اتے چادر کفن دیاں بھی دو چادران تے احرام دیاں بھی دو چادران لباس قبر والا آج اسی پاکے آئے کم دنیا دے سارے آج مکا کے آئے لباس قبر والا آج اسی پاکے آئے کم دنیا دے سارے اج مکا کے آئے ختم کر کے آئے اپنی سجدہ جنو سنو اللہ نے بلایا اسی جانا حج نو کائنات دے لوگو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے احرام بنے ہیں دو چادران کنیاں چلو یاد کر لو ہو سکتا ہے اللہ کٹھیاں ثواب لا دے وے ایک لاکھ نو بننی ہے تے ایک اتے لینی ہے نو کی کہیں دینے احرام بن لیا تے بیت اللہ اندر داخل ہو گیا دیکھو بیت اللہ اندر داخل ہو گیا باب عمرہ تو داخل ہو گیا باب فہد تو ہو گیا باب عبدالعزیز تو ہو گیا باب مکہ تو ہو گیا جس دروازے تو اللہ توفیق دے وے داخل ہو گیا نظرہ نیمیاں پائیاں نے انج تریا جا رہے ہیں تے انج یکدم جدوں نظر چک دے تے بیت اللہ تے نظر پہ جاندی ہے آسمان تو آواز آندی ہے ہن تیری پہلی نظر میرے گھر تے پہ گئی ہے جو منگ نہیں منگدا جا میں تینوں عطا کردا جا جو منگ نہیں منگدا جا میں تینوں عطا کردا جاواں گا بیت اللہ اندر داخل ہو گیا ہے مطاف اندر چلا گیا ہے اینج حجر اسود والی نکر تو چکر شروع کیتا ہے جدو بیت جناب والا اینج چکر لا کے حجر اسود دے سامنے آندا ہے بسم اللہ اللہ اکبر کر کے اینج جناب سلام کر دے تے دوسرا چکر شروع کر دیندہ ہے 7 چکر بیت اللہ دے لائے نے تے میرا دل کر دے میں جتھوں مرضی پڑھ لما جنوں مرضی سنا لما جدوں تک میں بابا سمسام نہ سناوا میرا موضوع مکمل نہیں ہو سکتا انہا 7 چکرانو بابا کی آندہ ہے اے اللہ مدت گزریا سکھ دیانو ہن جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کار دے دوالے نس نس کے تیرے کار دے دوالے نس نس کے میرا فیریاں پان نو جی کردہ تے آندے نے تیرا کار ویکھاں تیرا در ویکھاں تیرے کار وچ رکھ رکھ مثال ویکھاں اور جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمران گان نو جی کردہ اللہ مدت گزریا سکھ دیانو ہن جوگی سانگ بنان نو جی کردہ 7 چکر بیت اللہ دے کنے چکر
پہلے 3 چکر موڈا ننگا کر کے لانے نے، اگلے 4 چکر موڈا ٹاک کے لانے نے. تے جی اگر انہاں چکراں تنہاں دے درمیان نماز دا ٹائم ہو جائے ادوں بھی موڈا ٹاک لینا ہے. 7 چکر لائے، 2 مقام ابراہیم تے نفل پڑے، اینج نکلے آئے تے صفا تے چلا گئے. اللہ اکبر. ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما فمن تطوع خیرا فإن اللہ شاکر علیم. صفا تو ٹریا، مروہ تے چلا گیا 1 چکر. مروہ تو واپس صفا تے آیا ہے، اور بولو پھر صفا تو مروہ تے گیا ہے. اچھا 1-2 بڑیاں جیاں مائیاں چنگا جوان بندہ چھوڑ منڈا او کہے اماں ایتھوں اپا صفا تو ٹرنا ہے تے مروہ تے جانا ہے، واپس صفا تے آنا ہے تے 1 چکر ہونا ہے. میں کہا 2 لاکھ روپیہ پر لیا پر کسے کو لو سکھ کے نہیں آیا. تے ساڑھے اکثر جاندے پتہ کیوں نے؟ واپس آؤں گے اینے پھلان دے ہار پہنے نے تے نالے پورا پنڈ آکھے گا حاجی صاحب کی. او بولو حاجی صاحب کی. او جڑے نہیں حاجی ہو بولو کی آکھن گے حاجی صاحب حاجی. او نہ کسے نو کیا یار تو عمرہ کرے ہیں نماز نہیں پڑھ دا. وہ آندہ ہے میں پورے 29 دن رہ کے آیا میریاں نمازاں اللہ لے واد گئیاں ہیں. ایک پڑھدا رہے ہیں لاکھ نہیں بنتی رہی، میریاں واد گئیاں نے. میرے نال اللہ حساب کر لوے میریاں نمازوں دے اللہ ڈھیر ہیں. ایک چکر صفا تو مروہ تے گیا، ایک پھر واپس صفا تے آیا. 7 چکر لانے نے. میں کہا 7 چکر کیوں نے؟ اللہ فرمایا میری ایک بندی نے لائے سن میں قیامت تک سنت بنا دیتی. پتر نو پیاس لگی صفا تے گئی، پانی نہیں نظر آیا، مروہ تے چلی گئی، پھر صفا تے آئی. 7 چکر لائے. فرمایا حاجرہ تو حج لا رہی ہے، قیامت تک جڑا بیت اللہ دا حج کرنا آئے گا تیری سنت عمل کرتا ہے. میں کہا اللہ حج عمرہ کی ہے؟ فرمایا میرے ابراہیم دے گھر دیاں ادامہ دا نام میں حج عمرہ رکھ دیتے. سبحان اللہ. 7 چکر لائے نے، جا کے اپنا سر منڈوا دیتا ہے، یہ عمرہ مکمل ہو گیا. عمرہ احرام بنیا، 7 چکر بیت اللہ دے لائے، 7 صفا مروہ دے سر منڈوایا، احرام کھول دیتا ہے، عمرہ مکمل. ہون حج 8 ذوالحج نو احرام بننا ہے تے چلا جانا ہے منی. اتھے زور عصر مغرب عشاء کنیاں نمازاں پڑھنیاں؟ کنیاں؟ 4. فجر بھی. فجر پھر جانا ہے 9 ذوالحج نو جانا ہے میدان عرفات اندر. میدان عرفات اندر ایک مسجد ہے جدا نام مسجد نمرہ ہے. پورا سال بند رہندی، صرف 2 نمازاں واسطے کھل دی، ظہر تے عصر واسطے. اور اس میدان اندر جڑا بندہ داخل ہو گیا نا او دی حد بندی، جڑا او دے اندر داخل نہیں ہویا او دا حج نہیں. تے جڑا داخل ہو گیا او دا میدان عرفات ہے کی ہے. جدوں بابا جی آدم تے اماں جی ہوا دنیا تے آئے نا 40 سال ملاقات نہ ہوئی. تے جدوں ملاقات ہوئی نا تے اماں جی بابا جی نو آندیاں نے عرفتو میں نو پہچانے ہیں؟ تے بابا جی آندے نے عرفانی میں تینو پہچان لیا. میں تینو اب بولو میں تینو پہچان لیا. تے انشاءاللہ اللہ دی توفیق نال میدان عرفات اندر ہی میدان محشر لگنا ہے. میدان عرفات اندر ہی میدان محشر لگنا ہے. تے انشاءاللہ اتھو اللہ نے سانو بھی جنت دے ٹکٹ دینے انشاءاللہ. اللہ نو ایک گالے نہیں پسند آئی، اللہ نے قیامت تک میدان دا نام ہی میدان عرفات رکھ دیا. ایتھے ہن 2 نمازاں پڑھیاں نے. مغرب دی اذان تک میدان عرفات رہنا ہے. مغرب دی جدو مغرب دی اذان ہو جانی ہے نماز نہیں پڑھنی تے میدان عرفات چو نکل پینا. مزدلفہ چلا جانا. کیوں جی؟ مزدلفہ چلا جانا ہے. اوتھے جا کے 2 نمازاں کٹھیاں پڑھنیاں نے، مغرب تے
مغرب تے عشاء نبی علیہ السلام نے انہاں نمازاں نو قصر کر کے پڑھیا ہے، یعنی کہ 3 رکعتاں مغرب دیاں تے 2 عشاء دیاں. انج ننگے آسمان تے پتھریلی زمین تے انج لیٹ جانا ہے، کوئی اتے کپڑا نہیں، کوئی اتے چیز نہیں، ننگا آسمان تھلوں پتھر تے بندہ جدو انج لیٹیا آئے گا نا آسمان تو آواز آئے گی تو تے بیڈاں تے سون والا، ایسیاں تے سون والا، تھلے تیرے پلنگ تے لینا دینا، اگے پیچھے نوکر چاکر، یہ سارا کچھ میرے واسطے قربان کر کے آگے ہیں. جا میں رب نے بھی تینوں انج کر دیتا ہے جی میں آج ماں دے پیٹ اندروں آئے. رات ایتھے گزاری ہے، اگلے دن پھر چلا گیا ہے، جا کے کینکریاں مارے گا، قربانی ہوئے گی. پھر 11 اور 12 ذی الحج ترتیب نال مینا اندر رہ کے اے جا کے جمرات نو تنہ او شیطانہ وڈے درمیان والے تے چھوٹے نو کینکریاں مارے گا. اے دا حج مکمل ہو جائے گا، آسمان تو آواز آئے گی تو سارا کچھ اے 5 دنہ دا سارا عمل ہے. اور عبادات اندروں سب نالوں مشکل کم حج والا جی، سب نالوں مشکل کم. بڑے بڑے بندے جڑے جنہاں نے اوتھے تک نہیں ٹر کے کدے ویکھیا سی، انہاں نوں 5-5 6-6 7-7 کلومیٹر پیدل چلنا پیندا ہے. ایڈے ایڈے موٹے پیراں تے چھالے بن جاندے نے. تے پھر ایویں تے نہیں نہ ہوندا بھی جویں اج ہی ماں دے پیٹ اندروں آیا ہے اللہ زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے. اور جس بندے نوں اللہ نے استطاعت اور طاقت دتی ہے انہوں چاہیے ضروری اللہ دے گھر دا حج کرے، اللہ دے گھر دا ضرور حج کرے. اور اے بہت زیادہ اجر اور فضیلت والا عمل ہے. اللہ مالک الملک نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آپ تے بھی حج فرض، آپ نے اپنی زندگی دے اندر صرف ایک حج کیتا ہے. مدینہ پاک تو آپ نے آ کے حج کیتا ہے، اوہی آخری حج سی. حجت الوداع تے جدو آپ نے خطبہ دیتا جدے اندر آپ تے میدان عرفات اندر اللہ نے آیت نازل کی تھی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا. سونیا تواڈا دین تواڈے تے نہ اے دے اندر کاٹا تے نہ اے دے اندر وعدہ، دین تواڈے تے مکمل ہو گیا ہے. او مکمل دین میرے تواڈے مصطفیٰ سانو دے کے گئے نے. اللہ پاک سانو اسے دین دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے. فلیٹاں اڑ رہیاں نے، حاجی صاحبان جا رہے نے، اللہ جڑے جا رہے نے انہاں دا جانا قبول فرما لے. اللہ جویں خوشیاں نال جا رہے نے اتھوں دے سارے معاملات بھی انہاں واسطے آسان فرما دے. اور جڑے تڑپ رہے نے میرے سمیت اللہ سانو سارے نو اپنی رحمت نال، اپنے فضل نال، اپنے احسان نال اپنے کر دی حاضری نصیب فرما دے. اے ہے وقت دی قلت دے پیش نظر میں اختصار نال حج دے حوالے نال گزارشات احباب دی خدمت اندر پیش کیتیاں. اللہ مالک الملک سانو عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادی له. اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدا عبدہ ورسولہ ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا.